نذیر سلطانی دا سلام۔ میرے دوستو، بزرگو، مہربانو، اسیں پنجاب the culture, لوک ورثہ، داستاناں پیش کردے رہندے آں تے ساڈے بزرگ سوہنیاں پگاں بنھ کے، حقہ بھکھا کے تے رنگلے منجے ڈاہ کے ایہہ داستاناں بڑے غور نال سندے نیں۔ اسیں اوہناں بزرگاں دے شکر گزار آں تے اج ایہناں داستاناں وچوں اسیں تہانوں سسی سنا رہے آں تے جیہنوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے تے ایہدی ریکارڈنگ کر رہے نیں لالا جی۔ آدم جام دے شاہی خانے، آدم جام دے شاہی خانے وچ عشق نے بولی بولی۔ جھولیوں نکل کے جلد سسی، جیہڑی آپ عشق دی جھولی او۔ آ سسی شہزادی پیدا ہوئی۔ آدم جام بادشاہ نجومیاں سدیا، نجومی، میری بچی دے کیسے بخت نیں؟ نجومی کہہ رہے نیں، بادشاہ جناب دی اجازت ہووے تے تہانوں سچیاں سچیاں گلاں سنا دئیے۔ آدم جام بادشاہ اجازت دیندا اے تے نجومی کی کہندے نیں؟ بچی، بچی تے تیرا بچا نہیں، تینوں ہورناں دی دس پا دئیے۔ ایہنے مگر بلوچاں خوار ہونا، ایہنے مگر بلوچاں خوار ہونا، تیری راس نال راس ملا دئیے۔ دے بادشاہ کجھ دان سانوں، دے بادشاہ کجھ وی دان سانوں، تیرے پچھلے وی وہم مٹا دئیے۔ ایہنوں وی عشق دے نشے نے لٹ لینا، ایہنوں عشق دے نشے نے لٹ لینا، ایہہ گل صاف دی صاف بتا دئیے۔ آ نجومیاں دسیا، بادشاہ، تیری بچی عشق کمائے گی، بلوچاں مگر فقیر ہو جائے گی۔ بادشاہ نے گل سنی، تلوار کھچ لئی۔ کول وزیر بیٹھا، بادشاہ سلامت، ایہہ کی کرن لگا؟ آکھیا، وزیر، میں بچی جمدی نوں قتل کرن لگا۔ آکھیا، نہ بادشاہ، معصوم بچہ بے گناہ ہوندا اے۔ آکھیا، وزیر، ہور میں فیر کی کراں؟ آکھیا، بادشاہ، توں انج کر، اک لکڑ دا صندوق تیار کر تے سسی نوں صندوق دے وچ بند کر کے دریا سپرد کر دے۔ آدم جام بادشاہ نے گل سنی، اوسے وقت صندوق تیار کیتا، سسی نوں بند کر کے دریا سپرد کر دتا۔ مچھ کائی سنسار سمندراں دے آ کے صندوق نوں گھیرا پا لیندے نیں۔ صادق بھٹی باغ موڑ والا دسدا اے، کس طرح پا لیندے نیں۔ مچھ کائی سنسار دے بلڑاں نے او، مچھ کائی سنسار دے بلڑاں نے سٹاں مار کے ہوش بھلا دتی۔ مارن دند تے اڑے نہ دند کدھرے، مارن دند تے اڑے نہ دند کدھرے، کاریگراں نے حد مکا دتی۔ سسی پے گئی وچ صندوق سجدے، سسی پے گئی وچ صندوق سجدے، پٹھی درد دی ہا چلا دتی۔ چھیتی خضر نے آ کے ہتھ دتا او، چھیتی خضر نے آ کے ہتھ دتا، سبھے آفتاں توں نوا دتی۔ ایہہ تے مال اے مالکاں ڈاڈھیاں دا، ایہہ تے مال اے مالکاں ڈاڈھیاں دا، خبردار جے کسے ایذا دتی۔ نال ہو کے نی ایہنوں کرو ودعا، نال ہو کے نی ایہنوں کرو ودعا، گل ساریاں تائیں سمجھا دتی۔ جنہوں رب رکھے مارے کون عظمت، او جنہوں رب رکھے مارے کون عظمت، بچی رب نے ساہ بچا دتی۔ آ جنہوں رب رکھے مارے کون عظمت، بچی رب نے ساہ بچا دتی۔ صندوق رڑھدا جا رہیا اے۔ بحری جانور سوچدے نیں، بچی روندی اے، اوہدے کاہدا آواز آ رہیا اے؟ سسی اوہناں نال اک گل کردی اے، کیہڑی کردی اے؟ جنے ویکھنا جے مینوں نہ ویکھو، جنے ویکھنا جے مینوں نہ ویکھے، میرے یار دی صفت سنا ویکھے۔ حال حال بلال دے تائیں ہوئے، حال حال بلال تائی ہوئی اے، اکھاں والا جے اکھ ملا ویکھے، یوسف وانگ جا بیبیاں ہتھ کڈھے۔ او یوسف وانگ جا بیبیاں ہتھ کڈھے، عظمت میم دے برقعے نوں چا ویکھے۔ سسی شہزادی دا صندوق رڑھدا آ رہیا اے، اتے بڑے سوہنے ہیرے موتی لال جواہر لگے نیں۔ اتے دھوبی نے ویکھیا، اوہنے آکھیا بئی ساری عمر لنگھ گئی، اج تے ایہو جہی شے میں نہیں دریا وچ ویکھی، تے بڑا خوش ہویا۔ جب صندوق گھر دے کول جس ویلے آیا، اتے دھوبی نے چھال مار کے اوہنوں کڈھیا۔ ویکھیا کی، اوہنوں جندرا وجا۔ کہن لگا، ایہدے وچ بڑا وڈا خزانہ اے، تے بڑا خوش ہویا تے اوہنوں کڈھ کے تے گھر نوں لے گیا۔ جا کے جندرا تروڑیا تے ویکھیا کہ وچ چھوٹی جہی بچی سجا انگوٹھا منہ وچ پا کے چنگھدی پئی اے۔ تے دھوبی بے اولادا سی۔ دھوبن نوں آواز ماری، آکھیا، دھوبنے، سانوں خرے اللہ نے بچی ایس وسیلے ای دینی سی۔ دھوبن نے بسم اللہ کر کے چکیا، اللہ تعالیٰ اگے عرض کیتی، یا باری تعالیٰ، جے ایہہ بچی دتی اے تے سانوں کوئی خوراک وی دے۔ دھوبن اوسے وقت شیر اتر آیا۔ دھوبن ددھ پیان لگدی اے، حضرت عشق آ کے آواز ماردا اے، آکھن لگا، دھوبنے خبردار، ایہنوں ددھ نہ پیئیں، ایہہ میری امانت اے، میں ایہدے نال آں۔ دھوبن اوس پاسے چک کے دوسرے پاسے پا لیا، فیر آواز ماری، دھوبنے خبردار، ایہنوں ددھ نہ پیئیں۔ آکھن لگی، بابا وے توں کون ایں؟ حضرت عشق اوتھے کیہڑی گل کردا؟ لالا جی ریکارڈ کردے نیں، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے۔ عشق کی آکھیا؟ عشق آکھیا، تتیے سسیے نی، تینوں ہور وی ہتھ نی وکھاں گا میں، اجے نی کیتا ترسو معصوم کر کے۔ اجے کیتا ترسو معصوم کر کے، ہوش آؤندیاں ای ہوشاں بھلاں گا میں۔ تیرے نی اٹھدیاں بہندیاں پھردیاں نوں، تیرے اٹھدے بہندیاں پھردیاں نوں، کئیاں ہورناں دے پٹھے بھاں گا میں۔ حضرت عشق اینی گل کر کے واپس ہو گیا تے دھوبیاں بچی پڑھنے پا دتی۔ پڑھدیاں پڑھدیاں جوان ہو گئی۔ اوہدے حسن دی شاعر اک ونڈ کردا اے، کیہڑی کردا؟ 14 سال دی ہوئی جے جوان سسی، حسن چڑھے نیں کڑک جوانیاں دے، اوہدے نین دو گادڑاں جے وانگ ہولی، اوہدے نین دو گادڑاں جے وانگ ہولی، تیر ماردی اکھاں مستانیاں دے۔ اچن چیت جے آکھے اٹھا ویکھے، اچن چیت جے آکھے اٹھا ویکھے، ہتھوں ڈگدے تیر کمانیاں دے۔ جیویں عرش توں اتری جے حور نوری، او جیویں عرش توں اتری جے حور نوری، کرے بند جواب کنیانیاں دے۔ ایہہ تے شہزادی لوکو نہیں دھوبن، ایہو گل منہ مرد زنانیاں دے۔ سسی دیاں گھر گھر پکاراں پے رہیاں نیں۔ کوئی کہندا بادشاہ زادی لگدی، کوئی کہندا یار دھوبن اے۔ گھر گھر گلاں ہو رہیاں نیں سسی شہزادی دیاں۔ اک دن سسی شہزادی اندر وڑی، اوہنے اوہ صندوق ویکھیا جیہدے وچ رڑھ کے آئی سی۔ اوہدے اتے لکھیا سی کہ آدم جام بادشاہ دی دھی اے، اتے مہر لگی سی صندوق دے۔ سسی شہزادی ویکھیا تے زار زار کر کے رون لگ پئی۔ آکھن لگی، یا اللہ، اس گل نالوں میں پیدا ہی نہ ہوندی تے چنگی گل سی۔ سسی دے ہاڑے صادق بھٹی دے پیش کرنے، کس طرح کردی اے؟ آکھیا کی کراں میریا ڈاڈھیا ربا وے، پیش نئیں کوئی جاندی، پیش نئیں کوئی جاندی۔ چنگی رہندی اس وی جیون کولوں، زہر کھاندی مر جاندی۔ گزرے ویلے نوں نیاز وچاری کریو، یا سسی پچھتاندی۔ یا رب سائیں مینوں بخش تائیں، متھے کی توں قہر کمایا۔ وطن قدیم چھڑا کے مینوں وچ پردیس رلایا۔ اے میرا جس وی عیب دے بدلے مینوں وچ دکھاں دے پایا۔ یار نیاز کی دوست خدا دے، اج جو لکھیا سامنے آیا۔ اک دن سسی شہزادی ستی پئی نے خواب ویکھی، پنن خان دی تصویر اوہنوں نظر آئی۔ دن چڑھیا، کملی جھلی شدین ہو گئی۔ اوہدی ماں پچھدی اے، سسیے، تینوں دھیے کی گل اے؟ آہندی، ماں مینوں کجھ نہ پچھ۔ آکھیا، نی دھیے، تاں وی دس۔ آکھیا، ماں پتہ اوہنوں ہوندا اے جیہنوں لگی ہووے۔ آ ماں اوہنوں پچھدی اے، کس طرح پچھدی اے؟ دنوں دن سسی پچھانہہ جان والی ماں پچھدی کولے بٹھا، دھیا سچی دس دے مینوں نی کی ہویا۔ سچی دس دے مینوں نی کی ہویا، اس گل دا کراں نی پا دھیا۔ کھلے وال نیں وحشیاں وانگ تیرے، کھلے وال نیں وحشیاں وانگ تیرے، وانگ تیرے نی وانگ تیرے، جیہڑے رکھدی سیں توں تاہ دھیا۔ کھانا پینا گیا ای نی بھل تینوں، کھانا پینا تے گیا ای نی بھل تینوں، نہیں او پہلنے دا ہور نی چاہ دھیا۔ جے دل وچ شوق ویاہ دا ای، جے دل وچ شوق ویاہ دا ای، مینوں آکھ دے نہ شرما دھیا۔ ماواں دھیاں دا ہوندا ای بھیت کو، ماواں دھیاں دا ہوندا ای نی بھیت کو، مینوں پیٹ دی گل سنا دھیا۔ سسی شہزادی جوان اے، دھوبی رتیاں کھٹیاں پگاں بنھ کے بابے اتے دے بوہے تے آ گئے۔ کہن لگے، بابا اتیا، اسیں تیرے سوالی آں۔ کوئی آہندا، مائی ایتاں، اسیں تیرے سوالی آں۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ سسی شہزادی آہندی، بابلا اتیا، تیری بلادری کدھر آئی اے؟ آکھیا، دھیے، دھیاں کول ہمیشہ ای بلادری آندی اے۔ آکھیا، تاں وی بابلا اتیا، دس ایہہ کدھر آئے نیں؟ آکھیا، دھیے، تیرا رشتہ پچھدے نیں۔ آکھیا، بابلا اتیا، کتے جہاں تے نہیں او کیتی؟ آکھیا، نہیں سسیے۔ آکھیا، جے توں کہویں تیری بلادری نال گل کر لاں۔ آکھیا، دھیے، گلاں کر لے، گلاں کرن واسطے ہوندیاں نیں۔ سسی شہزادی اندروں انج آئی جیویں چن بدلی چوں باہر آندا اے۔ آ کے آہندی، وے دھوبیو، کیہدا رشتہ پچھدے او؟ اوہ آہندے نیں، سسیے، ہور تے ایتھے کوئی نہیں ہیگا۔ آہندی، تہانوں پتہ نہیں، میرا رشتہ ناتا بڑی مدت دا ہو گیا اے۔ اوہ آہندے نیں، سسیے، دس کدوں دا رشتہ تیرا ہو گیا اے؟ آہندے سسی اوتھے کی دسدی اے؟ کیہدا ساک پئے دھوبیو منگدے او وے، کجھ کم لوو شرم حیا کولوں۔ میں تے جمدیاں نال بلوچ منگی، چل پچھ لو اس دریا کولوں۔ سسی تیز طرار پئی کرے گلاں، جھب بول گئی اس دی ماں کولوں۔ کجھ دناں توں ایہدا دماغ پھریا، حصہ لیا سو عشق دناں کولوں۔ آ دھوبن نے کہیا، دھوبیو، ہن تسیں جاؤ تے فیر کسے ویلے بہہ کے گل کراں گے۔ ایہنوں عشق دناں کولوں حصہ مل گیا اے۔ تے سسی آہندی، ماں، توں وی سن تے دھوبیو، تسیں وی سنو۔ آ سسی اوتھے دھوبیاں نال کیہڑی گل کردی اے؟ ایہناں دھوبیاں دے متھے مڑن نالوں لے لے چھری تے کھالی ادھیڑ، میں پنوں چھیبیاں نال رلاونی اے۔ پٹھا ظلم دا کھوہ نہ نی گیڑ میں۔ بھاویں یار دی خاطر جے رب آوے، میں نی ویکھنا اکھ اگھیڑ میں۔ آکھیا نور خاک دے وچ ملاونی اے، کھا جائے گا عرش تریڑ میں۔ بھاویں یار دی خاطر جے رب آوے، میں نی ویکھنا اکھ اگھیڑ میں۔ دھوبیاں نے گل سنی، اوہناں نوں بڑا غصہ لگا۔ کہن لگے، لے بابا اتیا، تیرے بوہے تے اج توں کوئی دھوبی نہیں آوے گا، ایہنوں کوئی بادشاہ ای ویاہ کے لجائے گا۔ دھوبی بڑے غصے نال آدم جام بادشاہ دے کول ٹر جاندے نیں۔ آہندے نیں، بادشاہ، اتے دھوبی دی دھی اے، اوہنوں اللہ تعالیٰ بڑا حسن دتا اے تے بادشاہ، اوہ تیرے لائق اے۔ اوہناں، دھوبیو، اوہدا مینوں حسن دسو کیسا اے؟ آہندے دھوبی سسی دا حسن دسدے نیں۔ اوہ کس طرح دسدے نیں؟ واہ مولا صفتاں تیریاں وی تیری ذات غفاری۔ او جیویں عرش توں اتری جے حور پری، اوویں سسی رب تاری۔ اوندا وی چانن 14ویں رات دا، اوندا چانن 14ویں رات دا، اوہنوں ویکھے خلقت ساری۔ اچی لمی جے پدمنی پیریں، جتی پوٹھوہاری لک او لہنگا بدھا سو پٹ دا۔ لک لہنگا بدھا سو پٹ دا، اوہدے اتے لال سلاری جی، گل او کڑتی پائی سو ریشمی۔ گل کڑتی پائی سو ریشمی، جیہڑی موتیاں جڑی کناری۔ گل او سن کے آدم جام نوں، گل سن کے آدم جام نوں، اوہنوں وی لگی صفت پیاری۔ آہندا ایہو جیہے محبوب نوں چھیتی او چل ملیے اک واری۔ آدم جام بادشاہ نے اینی گل سنی تے کاغذ قلم لے کے اتے دھوبی ول خط لکھ دیندا اے۔ اوہ کس طرح لکھدا اے؟ کاغذ قلم لے کے آدم جام لکھدا، آل اتیا ہووی سلام میرا۔ سارے شہر بھنبھور دے دھوبیاں چوں اچا ہویا ای بہت مقام تیرا۔ او سسی دھی دا دیہاں ساگ مینوں، متاں رہ جے جگ تے ناں میرا۔ اسیں او دین دے بھائیاں بھائی دوویں، اسیں دین دے بھائیاں بھائی دوویں، مسلمان مذہب کلام میرا۔ میرا تیرے سواریاں ای سور سکدا اے، وگڑ راہ شاہی عنزہ میرا۔ سسی دھی دا دیہاں ساگ مینوں، متاں رہ جے جگ تے ناں میرا۔ بامقام تے شہر بھنبھور میرا، بامقام تے شہر بھنبھور میرا، ہم نام عظمت آدم جام میرا۔ آدم جام بادشاہ نے اتے دھوبی نوں خط لکھ دتا تے بادشاہ دا خط اتے دھوبی نوں آ کے مل جاندا اے تے اتا دھوبی بڑا خوش ہو کے گھر نوں آ رہیا اے۔ سسی شہزادی اگے ویہڑے دے وچ ٹری پھردی آہندی، بابلا اتیا، اج توں بڑا ای خوش ایں، اج تینوں کی لبھا اے؟ آکھیا، دھیے، بادشاہ دا خط آیا اے۔ ہن سسی نے اوہ صندوق ویکھیا سی جیہدے وچ رڑھ کے آئی سی تے اوہنے مہر وی ویکھی سی۔ اوہناں، بابلا اتیا، ایہہ خط ذرا پڑھ کے مینوں وکھائیں نا۔ اتا دھوبی خط پڑھدا اے تے سسی نوں کولوں کی ہو جاندا اے؟ آ تے شاعر کی لکھدا اے؟ خط شاہ دا دھوبی نوں آن ملیا، شاہی او مہر ویکھ اتا پھلیا ای۔ چم چم کلیجے نوں لان لگا، چھیتی نال چا خط نوں تھلیا۔ آکھیا نی سسیے لکھ مبارکاں نی، آکھیا سسیے لکھ مبارکاں نی، حسن تیرے تے راجا بھلیا ای۔ سسی او سندیاں پئی جے پٹاک دھرتی، او سسی سندیاں پئی جے پٹاک دھرتی، چھم چھم نیر اکھاں وچوں ڈلیا ای۔ پٹ پٹ کے حال تباہ کیتا، او پٹ پٹ کے حال تباہ کیتا، مینوں دھوبیاں چھلیا، او چھلیا ای۔ آ سسی نوں پتہ لگ گیا کہ ایہہ میرا باپ اے، تے آدم جام بادشاہ نوں نہیں اس گل دا پتہ کہ ایہہ میری دھی اے۔ تے سسی شہزادی اتے دھوبی نوں آہندی، بابلا اتیا، میرا ناں ناواں بادشاہ نوں لکھ دے۔ اوہ آہندا، دھیے، میں کس طرح لکھ کے دیاں؟ اوہ بادشاہ اے، میں غریب دھوبی آں۔ سسی نے سوچیا بئی بابے اتے تے گل وسوں باہر ہو گئی اے۔ تے سسی اوتھے کاغذ قلم لے کے آدم جام بادشاہ نوں خط لکھدی اے۔ سسی نوں پتہ میرا باپ اے تے باپ نوں نہیں پتہ کہ میری ایہہ دھی اے۔ تے سسی نے خط دے پچھے لکھیا، بادشاہ سوا تاں جے میرا خط میرے کول آ کے پڑھیں تے۔ اور سسی خط کس طرح لکھدی اے؟ شالا ودھے پھلے کوڑی ویل وانگوں، چنگے ساگ بنائے نی بابلا وے۔ ساری عمر نہ ملی نوں وے ملن لگیا، رونے ہور چا پائے نی بابلا وے۔ نہ میں رنگ محلاں دے وچ کھیڈی، نہ توں لاڈ لڈائے نی بابلا وے۔ نہ میں سئیاں دے نال ابا پا پینگھاں، نہ میں چوڑے چھنکائے نی بابلا وے۔ اک وے دھی بدوسی نوں روڑھ کے دے، اک وے دھی بدوسی نوں روڑھ کے دے، کنے پتر کھڈائے نی بابلا وے۔ سسی شہزادی نے آدم جام بادشاہ نوں خط لکھ دتا اے۔ سسی دا خط جا کے بادشاہ نوں ملیا تے جس ویلے اوہنے خط نوں ویکھیا تے خط دے پچھے لکھیا، بادشاہ، سوا تاں اے جے میرا خط میرے کول آ کے پڑھیں تے۔ بادشاہ بڑا خوش ہویا، اوتھوں ٹر پیا، دھوبیاں دے گھر آ جاندا اے۔ دھوبیاں نے منجی وچھا دتی، بادشاہ نوں بہا دتا اے۔ سسی ویہڑے دے وچ ٹری پھردی اے، آہندی، بادشاہ، میرا رشتہ تینوں قبول اے؟ آکھیا، سسیے، بالکل ای قبول اے۔ ہن سسی نوں پتہ میرا باپ اے تے باپ نوں نہیں پتہ کہ میری دھی اے۔ سسی شہزادی جھٹ کو باہر فیر آئی۔ آکھیا، بادشاہ، میرا رشتہ تینوں قبول اے؟ آکھیا، سسیے، بالکل ای قبول اے۔ سسی اوتھے آواز ماردی اتے دھوبی نوں۔ کس طرح آواز مارے؟ سسی آواز ماردی اتے دھوبی نوں، باولا تیا میرا صندوق وی لے آ، جیہدے وچ میں رڑھ کے آئی ساں۔ اتا دھوبی سسی دی گل سن کے اندروں جا کے اوہ صندوق کڈھ کے تے موڈھے تے رکھ لیا تے لگا آندا اے۔ آدم جام بادشاہ نے ویکھیا، حیران پریشان ہو گیا۔ آہندا، صندوق تاں میرے ہتھاں دا لگدا اے۔ آہندا، بابا تیا، صندوق کتھوں لیا ای؟ اوہنے آکھیا، جیویں بادشاہ، ایہہ میں دریا چوں پھڑیا اے۔ ایہدے وچ اک میری امانت سی، اوہ کتھے ای؟ آکھیا، جیویں بادشاہ، امانت اے جیہڑی تیرے سامنے کھڑی اے۔ آدم جام بادشاہ نے اینی گل سنی تے غش کھا کے ڈگ پیا۔ تے جس ویلے ہوش آئی، آکھیا، دھیے، رب واسطے مینوں غلطی معاف کر دے۔ سسی نوں لے کے اپنے گھر ٹر جاندا اے۔ تے سسی واسطے اک نو لاکھی باغ لوایا سی۔ سسی شہزادی اک دن سیر کرن جاندی اے، اودھروں کیجم شہر دا شہزادہ پنن خان تے پنن خان دے یار سیر کرن آؤندے نیں تے سسی دے باغ دے وچ آ جاندے نیں۔ تے سسی اوہناں نوں پچھدی، وے کروانو، کتے پنوں شہزادے دا پتہ ہووے؟ اوہ آہندے نیں، ساڈے کیجم شہر دا بادشاہ اے، اوہدا پتر اے۔ اوہنے دوہاں نوں قید کر لیا تے دوہاں نوں واپس گھلیا۔ اوہنے، جاں تئیں پنن خان نہیں آئے گا، دو واپس نہیں جان گے۔ اوہ دو گئے، پنن خان نوں اونٹ دے کچاوے وچ پا کے تے واپس آ جاندے نیں۔ سسی دے کول پنن خان آ جاندا اے۔ آہدے سسی پنن خان ولوں ویہندی اے تے پنن خان سسی ولوں ویہندا اے۔ کہ اوہ پہلاں اک دوسرے نوں خواب وچ ویہندے سن، اس دن اوہناں دا آمنا سامنا ہو جاندا اے۔ اکے رات یار ملیا، سسی شہزادی تے پنن خان سوں جاندے نیں۔ تے کرواناں نے سوچیا، ایہہ ہن دوویں سوں گئے نیں، تے جے اسیں پنن خان نوں ایتھے چھڈ گئے تے ایہدے باپ نے ساڈا کوہلو گھت کے کن بچہ کن پیٹ دینا اے۔ انج کریے، پنن خان نوں ستے پئے نوں اونٹ دے کچاوے وچ پا کے تے راہی ہو جائیے۔ اوہناں پنن خان نوں ڈول چکیا، اونٹ دے کچاوے وچ پا لیا تے اوہ راہی ہو جاندے نیں۔ سسی شہزادی ستی، اوہنوں کوئی پتہ نہیں میرا یار چلا گیا۔ اوہنوں تے خواب آ رہی اے۔ صادق بھٹی دسدا تے لالہ جی ریکارڈ کردے نیں، کیہڑی آ رہی اے؟ سین ستی سسی نوں خواب آئی، کدھروں پئی بلوچاں دی دھاڑ مینوں۔ شکر دوپہر دی دھپ سر ساڑے، تھلیوں ساڑدی تھلاں دی ریت مینوں۔ اللہ سچیا وے اتوں بھیج پریاں، جیہڑیاں لے جان پنن دے دیس مینوں۔ خواب وچ اینیاں گلاں کر رہی اے۔ دن چڑھیا، پنن خان دے یار نظر نہیں آئے تے نہ پنن خان ای نظر آیا۔ آہدے تے سسی کی آہندی اے؟ او فجر ہوئی تے بئی لتھا نشہ تے جاگ سسی نوں آئی۔ نہ اونٹ نہ بئی اونٹاں والے، پھردی وانگ شدائی۔ کیہڑی ڈاچی میرا اے پنن کھڑیا، شالا او مر جائی۔ قصور وندہ سسی تھلاں نوں ٹر پئی، او کر کے یاد خدائی۔ او قصور وندہ سسی تھلاں نوں ٹر پئی، او کر کے یاد خدائی، او کر کے یاد خدائی۔ لو جی میرے دوستو، بزرگو، مہربانو تے قدردانو، ایہہ سسی دا پہلا حصہ پیش کیتا گیا۔ بہت جلد اسیں ایہدا دوسرا حصہ پیش کراں گے۔ تساں سسی سنی، جے تہانوں پسند آئی تے تسیں اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ ساڈی حوصلہ افزائی کردے رہنا۔ اسیں نویاں نویاں داستاناں تہاڈے واسطے پیش کردے رہواں گے۔ اسیں ساریاں بزرگاں دا شکریہ ادا کرنے آں تے ایہدے نال ای صادق بھٹی، لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔